خالق کائنات نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر۔ میرے رب نے فرمایا بے شک نماز برائی تے بے حیائی کو روکتی ہے۔ لجپال آقا کریم علیہ السلام غلامو ذرا زندگی دے وچ غور تے کرو نا، ذرا زندگی دے وچ غور تے کرو نا۔ ساڈے وچوں کوئی ایسا شخص ہوے جڑا اودا دوست آکھے کہ تو فلاں کام کرے گا تے مینوں سکون ملے گا، میری اکھاں نوں ٹھنڈک پہنچے گا، مینوں سکون ملے گا، تو فلاں کام کرے گا تے ذرا غور کرنا ہے۔ ساڈے وچوں ہر بندہ کہندا ہے او میرا یار خوش ہو جائے، میں فلاں کام کرن واسطے تیار ہاں، لیکن لجپال حضور دے غلامو ساڈے میرے سمیت سارے جڑے نعرہ لاندے نے غلامی رسول میں موت بھی قبول ہے، اسی اودے وچ موت واسطے تے اسی نعرہ لا دیندے ہاں، اسی کہندے ہاں سانوں موت بھی قبول ہے، لیکن آقا کریم علیہ السلام نے فرمایا جعلت قرۃ عینی فی الصلاۃ، فرمایا نماز ہے میرا امتی تو پڑھے گا، رب دی بارگاہ میں سجدہ تو کرے گا، حضور نے فرمایا ٹھنڈک میرے اکھاں نوں پہنچے گی، فرمایا ٹھنڈک میری اکھاں نوں پہنچے گی، لہذا پتہ چلیا اے اسی جڑا نعرہ لاندے ہاں حضور دے نال محبت حضور دے نال عشق دا، ساڈا نعرہ ہور تے ساڈے کام ہور نے۔ اگر اسی کہندے اسی حضور دے پکے تے سچے عاشق ہاں تے پھر سانوں نماز بھی پڑھنی پوے گی۔ لجپال حضور دا غلام میں عرض پیا کردا ہاں، حضرت ابو ہریرہ روایت کردے نے آقا کریم علیہ السلام نے فرمایا اے صحابہ مینوں دسو تے صحیح نا اس بندے دا کی حال ہوے گا جس بندے دے منہ بھی تو کوئی نہر لگدی ہوے، او ایک دفعہ نہیں بلکہ دو دفعہ نہیں، تین دفعہ نہیں بلکہ دن دے وچ 5 مرتبہ او اس نہر دے وچ غسل کرے، کیا او دے بدن تے کوئی محل کچیل رہے گی؟ صحابہ عرض کردے نے سونا کوئی ایک دفعہ بھی غسل کر لے تے او دے بدن تے محل کچیل نہیں رہندی، تے جڑا 5 مرتبہ غسل کرے او دے بدن تے کی رہ سکدی ہے؟ آقا کریم علیہ السلام نے فرمایا جڑا تھوڑے وچوں 5 مرتبہ رب دی بارگاہ وچ آندا ہے تے میرا اللہ دے گناہاں نوں وی انج معاف کردا ہے، او دے گناہاں نوں وی او دے بدن کولوں دور کر دیندا ہے۔ فرمایا جڑا صبح دی آ کے فجر دی نماز پڑھدا ہے، فجر تو لے کے ظہر دے درمیان جڑے او دے کول صغیرہ گناہ ہوندے نے، ایں وچ میں ایک اور حدیث شریف بیان کیتی ہے، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جڑا بندہ آ کے وضو کردا ہے، بسم اللہ پڑھ کے وضو شروع کردا ہے، فرمایا وضو پورا کردا ہے صحیح طریقے دے نال جویں قرآن و حدیث دے وچ حکم ہے، انہی دا وضو کردا ہے تے توجہ اپنی کسی اور سائڈ تے نہیں کردا، فرمایا آ کے 2 نفل پڑھدا ہے، آقا کریم علیہ السلام نے فرمایا میرا رب دے جنت نو واجب کر چھوڑدا ہے، اے میرے رب نے ساڈے تے کرم کیتے نے، اے صدقہ اپنے یار دا، اے صدقہ آقا کریم علیہ السلام دی نسبت دا۔ لجپال حضور دے غلام حضور نے فرمایا جڑا بندہ فجر دی نماز تو بعد گھر چلا جاندا ہے تے اس تو بعد اپنی زندگی دے معاملات دے وچ اودے کول جڑے صغیرہ گناہ ہو جاندے نے، بعد جس ٹائم ظہر دی نماز پڑھدا ہے میرا رب اگلی نماز دی برکت نال اودے پچھلے گناہاں نوں معاف کر چھوڑدا ہے۔ سبحان اللہ۔ لجپال حضور دے غلام حضور نے فرمایا اسی طرح 5 نمازاں پڑھدا ہے میرا رب اودے صغیرہ گناہاں نوں معاف کردا ہے، تے جڑے اودے گناہ رہ جاندے نے، جڑے پورا ہفتہ ایک جمعے تو دوسرا جمعہ آندا ہے آ کے جدوں وی او جمعہ پڑھدا ہے میرا رب پورے ہفتے دے وچ جڑے اودے گناہ رہ جاندے نے میرا اللہ اس جمعے دی برکت نال انہاں نوں وچ معاف کردا ہے۔ سبحان اللہ۔ اے لجپال حضور دے غلام ہوئے میرے حضور دی نسبت دا صدقہ ہے، تائیوں تے اسی کہندے ہیں کہ ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو، ہمیں رکھتے ہیں نصروں میں عنایت
مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر کوئی لاؤ مثال ایسی شرافت ہو تو غلاموں دعا ہے اللہ تبارک و تعالی سانو حضور نال سچی اور پکی محبت عطا فرمائے اور ان دی محبت کرنے کی توفیق عطا فرمائے جن دی محبت حضور نال حضور دے صحابہ نے کی سبحان اللہ آخری جتنا بھی اوکھا ٹائم آیا حضرت عمر پاک حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ صبح فجر نے ٹائم جس ٹائم آپ شہید ہونے تو پہلے اس ٹائم آپ کو حملہ کیتا گیا ہوں جڑا حکیم اس ٹائم موجود ہے جڑا طبیب آیا وہ آیا اس ٹائم تے نا آپ تے حملہ کیتے گیا تے آپ فرمایا کہ نماز جماعت کھڑی کرو جماعت ہوئی نماز سارا اتنی دیر تک آپ اتھی موجود رہے آپ بعد لے کے گئے تو طبیب آکھن لگا اگر اتنی دیر نہ حضرت عمر پاک یکدم حملہ ہون تو بعد فوراً ہی اگر میڈیکل گنا ہوا نا تو اپنی جان بچ سکنی ہے آپ نے گویا اس سبق دیتا بھئی جان ایک سائیڈ نہیں جان جانی تو بہنی تو لگی بنجے لیکن یہ ہے کہ جڑا فرض نماز اللہ اے حضور نے عشق نے وچ اساں چھوڑنا نہیں کیونکہ اس نال کیونکہ نماز پڑھساں تے اکی ہوسی حضور دی اکھاں ٹھنڈک سبحان اپنا بھی تو فائدہ ہے فرض پورا ہوسی اور دیکھو امام علی مقام امام حسین رضی اللہ تعالی سبحان اللہ آپ نے بھی آخری ویلے سر سجدے چ رکھیا سر سجدے رکھیا آخری ویلے اس ٹائم بھی اتنا اوکھا ٹائم آیا رب نے فرمایا نا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ جس ٹائم اوکھا ویلا آوے جس ٹائم تساں مدد ضرورت پوے تو اس ٹائم تساں صبر نہ دامن نہیں چھوڑنا تے نہ ہی نماز نہ دامن چھوڑنا ہن دیکھو یہ معمول ہے اور حضرت مولا علی شیر خدا رضی اللہ آپ نہ قول آپ فرمایا کہ یہ جڑا ہے نا جڑا بے نمازی شخص ہے اس کول نہ خنزیر بھی پناہ منگنا وانا مولا اس بندیاں اس کول پناہ منگنا کہ مولا ای ہو سی تے اس تے عذاب آسی تے انہاں نے نال اسڈ دی عذاب آوے